ہک تل اے ڈھول دی گردن تے، جئیں کل کائنات بھلائی ہوئی اے۔ دوئے تل رخسار تے کھاڈی دے، وچکار کچہری لائی ہوئی اے۔ ہک نکے جیہے تل پیشانی دے، رنگ روپ دی شان ودھائی ہوئی اے۔ اس تل دے عاقب کیا کہنے، جئیں اکھ اچ دھار بنائی ہوئی۔ بسم اللہ جی، انتظار دیاں گھڑیاں ختم۔ ہن دوہڑیاں دی گنجائش رہی نہیں نا۔ میرا مقصد کلام چاڑھنا نہیں ہوندا، میرا مقصد ہوندا ہے مشاعرہ کامیاب کرنا۔ جیہڑا ڈرائیور ہوندا ہے نا گڈی دا، اوہ سواریاں نال مخلص ہونا چاہیدا تے مالکاں نال وی مخلص ہونا چاہیدا۔ صدی احمد خان، انتظار دیاں گھڑیاں ختم۔ میرے شعر اٹھا، اگوں، اگوں نہیں، اگوں نہیں، پیراں دے اگوں نہیں بہنا جی، تھوڑا تھوڑا ہی کیویں نا۔ ہاں، اک، ہاں، اوتھے کرسیاں دی جا بنائی نے آئے۔ چنگا سائیں نوں اج دے مشاعرے the calendar بنایا۔ ایتھے، ایتھے نہیں۔ ہاں، ایتھے۔ بس ٹھیک ہے، ہن ہو گئی ہے سیٹنگ۔ ہو گئی ہے۔ انتظار دیاں گھڑیاں ختم۔ جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیون والا نا، بھائی نور، مرشد زادہ، نکے نکے ہوندے آسے تے بابے طالب کول سندے آسے، ہن کون کرے اعتبار تہاڈیاں اکھیاں دا؟ کئی ہو گئے لوگ شکار تہاڈیاں اکھیاں دا۔ شرفو اجے تائیں اس بڑا جیونا ہے، ایہہ نہ کیتی کر گل دربار تے۔ پیا آہدا شرفو ہی جاون والا ہے۔ شرفو دی اللہ زندگی کرے۔ بھائی جان، آخر تے ایوارڈ ہوسن، لوکاں دے انتظار دا امتحان نہ لو۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ ہر طبقے دے ساجھے شاعر، ہر عمر دے ساجھے شاعر، جنہاں نوں سمندراں چ بہہ کے ماہی گیر وی سندن، محلاں چ بہہ کے امیر وی سندن، تے پکھیاں چ بہہ کے فقیر وی سندن۔ ہر طبقے دے ساجھے شاعر، فخر ایشیا، مہر الطاف حسین الطاف پروانہ صاحب، شاعری دی چس لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے نکے ویر ملک ارشاد بٹو، پیر علی زین شیرازی، پیر اسد ریاض شاہ، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے دو چار شعراں دی حاضری۔ ہک دو شعر۔ او تاں مڑ میں چٹا کیپٹن تاں تہانوں پتہ ہے، مدت دا چھکنا۔ جی بسم اللہ، انتظار دیاں گھڑیاں ختم۔ ہن ہک شفقت کرو۔ پیر علی بہادر شاہ سامنے آ کے سنے آ نا۔ سارے بھرا کرسیاں لے کے ہی آؤ نا۔ پیر ہوراں دی کرسی چا نا۔ اج مشاعرہ ہن اساں بناونا ہے، پیر خیر شاہ شیرازی دی نوکری ہے تے بھروانے صاحب، تہانوں پتہ ہے بھئی او موڈ نال پڑھدا ہوندا ہے، اوہدے لفظاں نوں، الطاف بھروانے نوں سنن واسطے ہی کم از کم کوئی بندہ شاعر ہووے۔ سلامت رہو۔ اج ساری ٹک ٹاک چلے گی، اگے بہوں چل گئی ہے۔ ہن میں آہنا بھئی، اچھا چلو، جیویں تہاڈا حکم ہووے، جیویں تہاڈا آرڈر ہووے۔ جی جی، انشاءاللہ جی، انشاءاللہ۔ ایہو ہن میں ہکو پڑھ دینا، کیونکہ ہن نا استاداں نوں سنن the time ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویلا ہی تل دا۔